پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر دنیا کا سب سے زیادہ فوجی جمع والا علاقہ ہے، جدھر 11 لاکھ سے زیادہ بھارتی فوجی کشمیریاں دی حق خود ارادیت دی تحریک کو ظالمانہ طریقے دے دبانے دے وچ مصروف ہیں۔ شفاقانہ فوجی جماع سن مقبوضہ جموں کشمیر وچ ایک انسانی بحران پیدا کر کے دا ہے۔ 27 اکتوبر 1947 کو بھارت سن غیر قانونی طور دے مقبوضہ جموں کشمیر دے اندر اپنی فوجاں داخل کر کے اس خطے کو اپنے فوجی معاشرے دے وچ کر کے دا ہے۔ بھارتی فوجیاں سن جموں کشمیر کو اس تے مسکینہ دے واسطے ایک کھلم کھلی جیل دے وچ بٹا کے دا ہے۔ بھارتی فوجی نہ صرف ماورا عدالت قتل، تشدد، اغوا اور منشیات تے پھیلاؤ وچ ملوث ہیں، بلکہ نام نہاد تلاشی دی کاروائیاں دے دوران چادر اور چار دیواری دا تقدس بھی بری طرح پامال کر دیں۔ 5 اگست 2019 کو آرٹیکل 370-35 اے دی منسوخی دے بعد مقبوضہ جموں کشمیر وچ ہزاراں کنال اراضی دے اوتے ادھر تعینات بھارتی فوجیاں سن باضابطہ طور دے اوتے قبضہ کر کے دا ہے۔ ہزاراں ایکڑ اراضی پہلے ہی بھارتی فوج دے قبضے دے وچ ہے، جس کی وجہ سے کشمیری عوام اپنے قدرتی وسائل استعمال کرنے تھے بھی پوری طرح محروم ہیں۔ بھارتی فوجیاں دی بلا جواز کاروائیاں دی وجہ تے کشمیری عدم تحفظ دا شکار ہیں اور مقبوضہ علاقے وچ مجموعی طور دے اوتے خوف اور دہشت دا ماحول ہے۔ شہراں دیہاتاں ادھر تک کہ گلی کوچاں تک دے اوتے موجودہ فوجیاں دی وجہ تے کشمیری صنعت، تجارت، روزگار، معمول دی زندگی بری طرح متاثر ہے۔ کشمیری خواتین اور بچے اپنے آپ کو غیر محفوظ تصور کرتے ہیں۔ بڑی تعداد وچ فوجیاں دی موجودگی سن طلبہ دی تعلیم کو بھی بری طرح متاثر کیتا ہے۔ 2014 میں مودی دے برسر اقتدار آنے کے بعد تے بھارتی فوج مزید وعدہ اور پولیس اہلکاراں دی تعیناتی سن مقبوضہ علاقے وچ حالات کو بدتر کر کے دا ہے۔ حالیہ امرناتھ یاترا دی خاطر مزید فوج مقبوضہ جموں کشمیر دے لوکاں دے سراں دے اوتے مسلط کر دتی گئی ہیں اور کشمیریاں دی مشکلات وچ بے پناہ بادھا ہویا ہے۔ مودی حکومت سن کشمیریاں دی آزادی دی آواز کو دبانے دے واسطے اپنی فوج اور ایجنسیوں کو بے دریغ اختیارات دے رکھے ہیں۔ بھارتی حکومت کو یاد رکھنا ہوسی کہ فوجی طاقت کے استعمال سے مقبوضہ جموں کشمیر وچ امن قائم نہیں ہو سکتا اور نہ ہی بھارت مقبوضہ جموں کشمیر کے اندر بڑے پیمانے دوتے اپنی فوجی موجودگی تے مسئلہ کشمیر کی متنازع حیثیت کو بٹا سکتا ہے۔ عالمی برادری کو چاہیے کہ وہ بھارتی فوجیاں دے ہاتھوں انسانی حقوق کی کھلم کھلی خلاف ورزیاں دا نوٹس کنے اور مقبوضہ علاقے تے بھارتی فوج دے انخلا دے واسطے بھارت تے اوتے دباؤ پائے۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دی موجودگی تے کشمیری شدید مشکلات دا شکار ہیں۔